بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ او كما قال اللہ تعالی فی مقام آخر بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد انبیاء لیادا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دہاجت روا انبیاء لیادا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دغاڈت روا اللہ تیرا میرا سب دغاڈت روا او کی تقسیم عزت تے ذلت کرے او جے چاوے یتیمان صاحب نبوت کرے لنگڑے مچھر لنگڑے مچھر لنگڑے مچھر تو نمرود دیندا مرا اللہ تیرا میرا سب دغاڈت روا اللہ تیرا میرا سب دغاڈت روا انبیاء لیادا جو مشکل کشا اللہ تیرا میرا سب دغاڈت روا پاویں مارنے والے گئے سٹ کھودے اندر پر بچاون والے دتا تخت مصر پاویں مارنے والے گئے سٹ کھودے اندر پر بچاون والے دتا تخت مصر آیا وکدا وکاندا بن گیا بادشاہ اللہ تیرا میرا سب دغاڈت روا مختصر حمد و ثنا درود و سلام دے بعد ذی وقار سامعین و سامعات ماشاءاللہ میرے تو قبل بڑے بڑے جاندار شاندار خطابات ہو چکے للکار شہین خطیب پاکستان قاری محمد اسماعیل عتیق صاحب شیر ربانی حضرت قاری محمد حنیف ربانی صاحب مولانا محمد عدنان اسد صاحب دیگر علماء کرام خطباء اعظام قرۂ کرام اپنے اپنے وقت دے اندر تو صحباب نل ہم کلام ہو چکے میرے بعد انشاءاللہ مولانا نعیم الرحمن صاحب شیخ پوری حافظہ اللہ انہاں دا جاندار شاندار خطاب عام ہوئے گا میں دعا گو ہاں سیرت امام اہل حدیث کانفرنس دی انتظامیہ محترم بھائی محمد شعیب گل صاحب انہاں دی رفقا احباب جماعت مسجد امام خطیب مولانا راشد محمود صاحب حافظہ اللہ
اور دیگر احباب جماعت اللہ سب کی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. پورے علاقے تو احباب تشریف فرمانے حاجی عطا الرحمان صاحب اللہ پور تو بھائی دلاور صاحب چھبی چگ تو اسی طرح چودھری خلیل دیو صاحب منڈے پنڈ تو اور برادر اکبر خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا قاری محمود الحسن ساکی صاحب حافظہ اللہ تشریف فرما. اللہ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. میرے ذمہ عنوان لگایا گیا عقیدہ توحید و سنت. حضرات توحید دے بغیر بھی گزارا کوئی نہیں تو سنت دے بغیر بھی گزارا کوئی نہیں. جس عمل دے اندر توحید کوئی نہیں اس عمل دا مل بولو تے جس عمل دے اندر سنت کوئی نہیں اس عمل دا مل. اعمال واسطے توحید و سنت دا ہونا بولو، نماز واسطے توحید و سنت دا ہونا، روزے واسطے توحید و سنت دا ہونا، سخاوت واسطے توحید و سنت دا ہونا، تلاوت واسطے توحید و سنت دا ہونا، حج واسطے توحید و سنت دا ہونا. الغرض کوئی بھی عمل او دے اندر عقیدہ توحید نہیں تے سنت دے مطابق نہیں تے عمل دا مل پینا نہیں پینا. رات اکثر ساڈے بھائی عقیدے دے معاملے دے اندر عقیدہ چھوڑ کر کے عقیدت نو ترجیح دے اور ہمیشہ عقیدہ برباد ادو ہی ہوندا ہے جدوں عقیدت غالب آ جائے. اللہ تعالی نے ہر ایک چیز دی حد اور لیمٹ رکھی. انسان نو اللہ تعالی نے انس دے اندروں یعنی محبت، انسان دا دوسرا نام ہی محبت تے انسان دی فطرت دے اندر محبت شامل ہے. اللہ تعالی نے محبتاں ونڈ دتیاں نے، اے باپ دی محبت ہے، اے ماں دی محبت ہے، اے بھراواں دی محبت ہے، اے بھیناں دی محبت ہے، اے بیوی بچیاں دی محبت ہے، اے امام خطیب دی محبت ہے، اے ولیاں دی محبت ہے، اے نیک لوگاں دی محبت ہے، اے صحابہ دی محبت ہے، اے اولیاء دی محبت ہے، اے انبیاء دی محبت ہے، اے رب العالمین دی محبت ہے. ہر محبت دا ایک معیار ہے تے ایک لیمٹ تے جدوں بندہ اس لیمٹ نو کراس کردا ہے پھر عقیدہ نہیں بچدا. عقیدت رہ جاندی، عقیدہ نہیں بچدا. ہن موضوع اندا ہے تانوں تھوڑا سمجھنا پینا ہے، نال چلنا پینا ہے، بولنا پینا ہے. اونج 12:10 ہو گئے نے تے 12 بجے بندے تے 12 بج جاندے نے تے 10 منٹ اُتے ہو گئے نے. خیر نال ہن ہے 12 تو 10 منٹ اُتے ہو گئے نے. تہاڈا بھی قصور کوئی نہیں. 7 7:30 بجے دے آ کے بیٹھے ہو ماشاءاللہ. 4.5 گھنٹے ہو گئے نے. اللہ تہاڈا ایک ایک منٹ بیٹھنا قبول فرمائے. آمین کہو. اللہ اے جننے بچے جوان بزرگ میریاں ماواں بہناں کثیر تعداد دے اندر تشریف لے کے آئے، اللہ انہاں ساریاں نو یا اللہ نیکی والی زندگی نصیب فرما، تقوی والی زندگی نصیب فرما. میرے اللہ کو مقروض بیٹھا ہے تے قرضے اتار دے. یا اللہ کو بیمار بیٹھا ہے تے شفا عطا کر دے. یا اللہ کو بے مکان بیٹھا ہے تے ذاتی مکان عطا کر دے. اللہ جنہ گھراں دے اندر لڑائیاں نے امن پیدا کر دے. یا اللہ جنہ گھراں دے اندر بد سکونیاں نے یا اللہ ساڈے گھراں نو سکون نال بھر دے. میرے اللہ ساڈے گھراں نو خیر نال بھر دے. میرے مالک کئی تیرے بندے ایسے اس مجلس دے اندر بیٹھے نے صرف اس واسطے بیٹھے نے کہ کوئی بھی عالم دین دعا کرے ہو سکتا ہے میرا کام بن جائے. اللہ جڑی او آس لے کے بیٹھا ہے، جڑی امید لے کے بیٹھا ہے، نیک جائز خواہشات آساں امیداں پوریاں فرما. حضرات میں کی عرض کر رہا سا کہ عقیدے دا بیڑا غرق ادو ہوندا ہے جدوں عقیدت غالب آ جاندی ہے. عقیدت غالب آ جاندی. کوئی بندہ سی نا کسے بندے کسے پیر دا مرید ہو گیا تے پیر بڑا ڈاڈا سی، اللہ نے بڑا نوازیا سی تے آ گیا مرید تے تو مرید ماڑا جیا ڈانگ تے ڈیرا ہے مرچاں دال نہ روٹی کھان والا تے پیر صاحب نے کھسا بڑا سونا پایا سی. کھسا ہو بولو کھسا بڑا سونا پایا سی تے مرید نے کی کیتا کھسا چکیا تے بازار جا کے بیچ کے نا چھوٹا گوشت بکرے دا چھوٹی چھوٹی بوٹی بنوا کے لے آ کے تے پیر صاحب دے کے رکھ دیتا. تے پیر صاحب بڑے حیران ہوئے مرید نے میرا بڑا ماڑا ہے
مرید تے بڑا ماڑا ہے تے چھوٹا گوشت کتھوں آ گیا کہنے لگیا درویشا ایک ہی سلسلہ ہے تو تے دار روٹی جوگا سے تے اے مٹن کتھوں آ گیا بکرا کتھوں آ گیا کہندا جی تواڈے پیراں دا صدقہ ہے تواڈے پیراں دا صدقہ ہے یہ عقیدت غالب آ گئی نا اللہ اکبر اللہ جدوں عقیدت غالب آ جائے انج بھی ہو جاندا ہے پھر پیراں دا صدقہ بھی ہو جاندا ہے حضرات عقیدت دے اندر آگے عقیدہ خراب نہیں کرنا چاہیے اسلام نے کچھ دھان لائیاں نے اسلام نے کچھ قوانین بنائے نے ان قوانین دے اندر رہ کے اللہ نال پیار کرنا ہے ان قوانین دے اندر رہ کے اللہ دے رسول نال پیار کرنا ہے ان قوانین دے اندر رہ کے حضرت علی نال پیار کرنا ہے ان قوانین دے اندر رہ کے اللہ دے ولی نال پیار کرنا ہے حد نہیں توڑنی قانون نہیں توڑنا دنیا دا بندہ قانون توڑے تیرے ملک دا ریاست دا قانون توڑیا جائے او دی سزا جیل ہے جڑا رب دا قانون توڑے اللہ فرماتے نے وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ کئی بندے ایڈے عقیدت دے اندھے ہو گئے نے جڑی محبت رب نال کرنی چاہیے سی او ٹالیاں نال کردے پے نے او بیریاں نال کردے پے نے او جناب قبراں نال کردے پے نے او درباراں نال کردے پے نے او مزاراں نال کردے پہنے حجرہ نال کردے پہنے شہران کئی تے ایٹے عقیدت دے اندر اندھے ہو گئے نے رب دی محبت کڑیاں نو دے دیتی رب دی محبت چھلیاں نو دے دیتی رب دی محبت تاگیاں نو دے دیتی رب دی محبت ٹاکیاں تے لیراں نو دے دیتی رب دی محبت کالیاں ہڈیاں نو دے دیتی رب دی محبت ٹٹے چھتراں نو دے دیتی اللہ ایٹا عقیدت دے اندر اندھا ہو گئے اور ہمیشہ عقیدہ برباد کدوں ہوندا ہے جدوں عقیدت غالب آڈے عقیدت دا خیال رکھنے عقیدت حد دے اندر رہ کے کرنی ہے عقیدت ایک لیمٹ دے اندر رہ کے کرنی ہے اور اللہ دے بارے کی عقیدہ ہونا چاہیے کئی بندے رب نال اتنا پیار کر دے نے اتنا پیار کر دے نے اتنا پیار کر دے نے کہندا ہے میرے سجے بھی رب میرے کھبے بھی اللہ میرے اوتے بھی اللہ میرے نیچے بھی اللہ میرے دل وچ بھی اللہ تے کہندا پھردا ہے ٹا دے مندر ٹا دے مندر ٹا دے مسجد تے ٹا دے جو کچھ ٹیندا پر کسے دا دل نہ ٹاویں دلاں وچ رب اے عقیدہ تے نہیں نا بولو اے عقیدہ اے عقیدہ نہیں اے رب دی توہی نہیں اے عقیدے دی خلاف ورزی ہے اللہ اکبر رب کتے بولو او بولو مینو پتہ لگیا پہلی تقریر ہوئی ہے تے خطیب صاحب نے پوچھیا بھی ساڈے امام اہل حدیث کون نے تے تسی کہہ رہے سو اللہ ہیں جلسہ سنایا کرو تے یاد بھی رکھیا کرو ہیں اللہ کتے انگلی چوک کے در اگوائی پاؤ اللہ کتے عرشاں تے اللہ اکبر اللہ توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک باری تسی بولنا ہے بولنا پہنا ہے پھر میں تقریر شروع کرنی ہے جو تسی ستے ستے رہے میں پھر تقریر کنو سنانی ہے جناب محمد ادھے کو بولے ہو سارے کٹ کے بولو دیوارہ نالو ٹیک چھڑ کے محبت پیان نال رب پتہ لگے سٹھے آلے دے رہن والے اردا گرد نوان والے جاگ دے بیٹھے نے کتاب و سنت پیغام نو سننا چاہتے رہے جناب محمد صلی اللہ علیہ وسلم چل گلی ماں ویکھے آئیے آمینہ دے گھر جو لال آئے
چل گلیما ویکھیا تہاڈی انرجی پوری کرن لگا ہو سکتا ہے پوری ہو جائے تسی تہاڈی کوئی تھکاوٹ لتھے تسی جاگ جاؤ چل گلیما ویکھیا یہ آمینہ دے گھر جو لال آئے نین سوگڑے سونا مکھڑا نین سوڑے سونا مکھڑا سچ کے سونا کمال آئے چل گلیما ویکھیا آئی آمینہ دے گھر جو لال آئے اور نبی پاک نو ویکھیا لال لے لیا گھر لے کے چلے گئے میرے پیغمبر دیاں برکتاں ویکھیاں تے عارض کہن لگے لے گلیما نی روڑ مک گئے لے گلیما نی روڑ مک گئے دکھاں درداں دے بوئے ٹپ گئے پاک جاگے نے تیرے ساتھیا پاک جاگے نے تیرے ساتھیا غریبیاں نو زوال آئے چل گلیما ویکھیا آئی آمینہ دے گھر جو لال آئے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نے سینہ پاک سے قرآن پاک نازل فرمایا سونیا کہہ دیجئے اگر تسی چاہندے ہو کائنات دا رب تواڈے نال پیار کرے پھر کرنا کیے فتبعونی یحببکم اللہ فتبعونی یحببکم اللہ عقیدے دے معاملے دے اندر بھی میرے پیغمبر دی پیروی کرنی ہے نماز دے معاملے دے اندر بھی میرے پیغمبر دی پیروی کرنی ہے روزے دے معاملے دے اندر بھی میرے پیغمبر دی پیروی کرنی ہے اللہ پھر ہوئے گا کہ فتبعونی یحببکم اللہ عرشاں والا رب تواڈے نال پیار کرے گا اور رب دی ذات دے بارے میرے پیغمبر دا عقیدہ کیا گئے کیا اللہ پھلاں دے اندر ہے کیا اللہ اینا کھیتاں دے اندر ہے کیا اللہ فصلاں دے اندر ہے کیا اللہ باغات دے اندر ہے کیا اللہ دم دم دے اندر ہے کیا اللہ ہر دم دے اندر ہے چلو چلیے نبی پاک دے کولے چلیے پوچھئے نبی پاک کولو صحیح مسلم دی روایت ہے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت معاویہ بن حکم رضی اللہ عنہ کو بیان کر دینے میری ایک لونڈی سی انہیں کوئی ایسی حرکت کی تھی میریاں بکریاں چرایا کر دی سی غفلت دی وجہ کر کے بھیڑیا آئے بکری اٹھا کر کے لے گئے فطرتن میرے اندر بھی غصہ سی میں اس لونڈی دے تھپڑ مار دیتا ہے تھپڑ مارن دے بعد مینوں احساس ہویا میں کیڑا کام کر بیٹھا ہوں مینوں تھپڑ نہیں مارنا چاہیے کیونکہ نبی پاک نے اپنے یاراں دی تربیت کر چھڈی سی میرے پیغمبر دے یار اگر غلطی ہو جاندی سی تے غلطی تیڑیا کر دے غلطی تیڑیا کر دے ایتھے تے بندہ غلط ہوئے تے اگلے نو پھیر پیندا ہے ہاں مینوں کی ہے بھائی اللہ اکبر اللہ لیکن میں قربان جاواں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی لونڈی ہے نبی پاک دے صحابی تھپڑ مار بیٹھے نے صحابہ کیوں رجوع کر دے سن کیونکہ صحابہ دے دل دے اندر رب دا ڈر سی اللہ فرماتے نے اولا الذین امتحن اللہ قلوبکم للتقوی اللہ فرماندے نے اسی انہاں دے دلاں دے امتحان لے آئے انہاں دے دلاں دے اندر اپنا ڈر تے تقوی پائے میری مجبوری ہے میں کوئی بھی موضوع بیان کراں صحابہ دی عزت دا دفاع کرنا میں اپنی زندگی دا حصہ بنا لیے اگر بدبخت کاڑا کاڑی زبان والا میرے پیغمبر دے یاراں دے بارے تبرہ
کردا نہیں تھکدا میں صحابہ دے نغمے پڑھدا کیوں تھکا اللہ کو اکبر آگ کا چن تے صحابہ تارے آگ کا چن تے صحابہ تارے تارے نے او جنتی سارے جنہ دا عقیدہ ذرا سجا چوکے اچھی آواز نال کو سبحان اللہ اور سٹھیاڑے دی آواز پورے پاکستان دے اندر جانی چاہی دیئے سٹھیاڑے والے صحابہ نو جنتی من دے دوویں ہاتھ چوکے زور کے کو سبحان اللہ آقا چن تے صحابہ تارے تارے نے او جنتی سارے کردائے قرآن اشارے کردائے قرآن اشارے بڑیاں اچیاں خستیاں نے صحابہ تے رب راضی اے قبول کے دستیاں نے صحابہ تے رب راضی اے قبول کے دستیاں نے رب دی خاطر نبی دی خاطر رب دی خاطر نبی دی خاطر سولی تے او چڑھ گئے نے احد احد دی صدا نہیں چھڑی کوئلیاں تے سڑ گئے نے سن کے آگٹ قدماں دی وچی سن کے آگٹ قدماں دی وچی جنتی گورا خسدیاں نے صحابہ تے رب راضی اے قبول کے دستیاں نے صحابہ تے رب راضی اے قبول کے دستیاں نے اللہ نبی پاک دے صحابی کہندے نے مینوں احساس ہویا میں پریشان ہو گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولے چلدے گئے سونے ہو میں اپنی لونڈی نو تھپڑ مار بیٹھا ہن او بدلے دے اندر تھپڑ کھاواں یا اونوں آزاد کراں اللہ کو کیسا جذبہ سے آبیدہ کہنا سنیو تسی کہو تے میں تھپڑ کھا لواں تسی کہو تے میں آزاد کر دیواں اللہ غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے پیاریا کیا تیری لونڈی او لونڈی مسلمان ہے یا کافر ہے صحابی کہندا سنیو کافر ہے مسلمان ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اونوں بلا کے لے آنا نبی پاک دے صحابی بلا کے لے آئے نبی پاک فرماندے نے بی بی دسنا این اللہ دسنا اللہ کتھے وے اللہ کتھے وے بی بی کہندی ہے فی السماء اللہ آسمان تے الرحمن علی العرش استوى اللہ عرش تے مستوی ہے اللہ کو اکبر نہ تیرے دم دے اندر نہ میرے دم دے اندر نہ ادھر نہ ادھر نہ سجے نہ کھبے نہ پھلاں دی رنگت دے اندر نہ سبزیاں دے جناب اے سیکیاں دے اندر کئی اینڈے گر گئے نے رب دے بارے اللہ ہر جگہ تے اللہ پھلاں دے اندر بھی دل دے اندر بھی دماغ دے اندر بھی ہر جگہ تے رب دا ٹکانہ بڑھا دیتا نا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اے بی بی کہندی ہے فی السماء اللہ کتھے وے کتھے بی بی نے تے نہیں کیا میرے دم دے اندر میرے دل دے اندر کتھے گیا ہے لونڈی ہے لونڈی ہے لیکن عقیدہ کیڈا ستھرا ہے کہندی اللہ فی السماء آسمان تے نبی پاک فرماندے نے بی بی میرے بارے کی خیال ہے کہندی انت رسول اللہ سونےو تسی اللہ دے رسول جے میرے پیغمبر فرماندے نے میرے پیارے صحابی نو آزاد کر دے مومنائے اللہ کو اکبر کی پتا چلیا عقیدے دا کی پتا چلیا الرحمن علی العرش استوى اللہ اپنے عرش تے مستوی ہے اللہ کو اکبر ویسے واسطے محبت دل کہندا پھرنا عرشاں والا الہ دکھیاں دا آسرا اے عرشاں والا الہ دکھیاں دا آسرا اللہ دا نام سونا اللہ دا نام سونا ہر مرض دی دوا
عرشاں والا الہ دکھیاں دا آسرا ہے مستوی عرش تے چھوڑدا اے سب دی بولی اللہ دا علم ہر جگہ تے موجود اللہ دی بصارت ہر جگہ تے موجود لیکن رب دا وجود مستوی عرش تے چھوڑدا اے سب دی بولی منگدا جو رب دے کولوں بھر دے وے اس دی جھولی او در در تے او نہ جاوے در در تے او نہ جاوے اللہ دا جو منگتا ہے عرشاں والا الہ دکھیاں دا آسرا ہے اور ذکر خدا تو کر کے دل اپنا شاد کر لئی مشکل بڑے جے کوئی اللہ نو یاد کر لئی اے اللہ دا نام لیا اللہ دا نام لیا تل جان دی گر بلائے عرشاں والا الہ دکھیاں دا آسرا ہے عقیدہ کی بنانا ہے اللہ کتے وے عرشاں تے اپنے عرش تے وے اللہ کسے پھول دے اندر نہیں کسے دل دے اندر نہیں کسے سجے نہیں کتے کھبے نہیں کتے اگے نہیں کتے پیچھے نہیں اللہ اپنے عرشاں تے یہ عقیدہ ہے تے اگر جڑا بندہ عقیدت دے اندر آکے کہے اللہ میرے دل دے اندر وہ بندہ عقیدت دا اندہ ہو گیا عقیدہ خراب پیا کر دے اللہ کو اکبر اللہ آئیے دوسری بات میرے پیغمبر علیہ السلام دی ذات پاک دے حوالے نال گل کرنا چاہنا کائنات دے لوگوں میرے پیغمبر علیہ السلام اس کائنات دے اندر تشریف لے کے آئے اللہ کو اکبر اللہ ادھر ویکھیا جی بڑی بڑی گل سمجھان لگا نبی پاک آئے حضرت عبد المطلب سردار عبد المطلب دے کی بن کے آئے بولو بولو سردار عبداللہ دے کی بن کے آئے پتر کی بن کے آئے بی بی آمنہ دے کی بن کے آئے بیٹے بن کے آئے سیدنا حضرت عباس دے بھتیجے بن کے آئے امیر غمدہ دے بھتیجے بن کے آئے سیدہ صفیہ دے او بولو کی بن کے آئے بھتیجے بن کے آئے میرے پیغمبر علیہ السلام حضرت جعفر تیار دے چاچے دے بیٹے بن کے آئے حضرت علی دے چاچے دے بیٹے بن کے آئے اللہ کو اکبر اللہ ہن کئی میرے بھائی عقیدت دے اندر آ کے کہندے نے نور من نور اللہ نبی پاک اللہ دے نور دے وچوں نے اللہ دے نور دے وچوں نے چلو چلیے قرآن دے کولوں پوچھئے نبی پاک اللہ دے نور وچوں ہے نے کہ نہیں قرآن کی کہندے میری گل نہ منی مولانا راشد صاحب دی گل نہ منی سید سلطان شاہ صاحب دی گل نہ منی سید جناب مولانا اسماعیل عتیق صاحب دی گل نہ منی میرے کسے شیخ تے بزرگ دی گل نہ منی قرآن دی تے گل من لے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد لم یلد ولم اللہ صدقے جاو اللہ دے وچوں بھی کوئی نہیں پیدا ہو گیا تے اللہ کسے وچوں بھی نہیں پیدا گیا رب دا کوئی حصہ کوئی نہیں تے رب کسے دا حصہ کوئی نہیں اللہ کو اکبر اللہ میرے پیغمبر نور من نور اللہ نہیں بن کے آئے اللہ کی بن کے آئے نے بشر بن کے آئے نے کلے بشر نہیں بن کے آئے افضل البشر بن کے آئے نے کلے افضل البشر نہیں بن کے آئے نبیاں دے سردار بن کے آئے نے ساری کائنات دے امام بن کے آئے نے اللہ کچھ دلائل پیش کرنا چاہنا سننا در اللہ دا قرآن اللہ فرماتے نے بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا اللہ فرماتے نے بابرکت او ذات جن نے فرقان نازل کیتا اپنے بندے تے کدے تے اپنے اللہ یہ بھی تے کہہ سکتا سی تبارک الذی نزل الفرقان علی نورہ رب نے نوری ہی گیا کی گیا او بولو
جے موضوع دیتا جے تو نباو بھی صحیح ہے نال چلو بھی صحیح رب نے کی گیا الا عبدی الا عبدی اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے سفر معراج دا ذکر کیتا اللہ دی قسم میرا ایمان ہے بڑے بڑے سفر نے بڑے بڑے میرے پیغمبر دے سفر نے سارے سفراں تو افضل تے اعلی سفر میرے پیغمبر دا سفر معراج اللہ اکبر اللہ اس سفر دا ذکر کر دیاں اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ پاک و ذات جن نے اپنے بندے نو سیر کرائی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک ایتھے بھی اللہ تعالی نے اللہ نوری ہی نہیں بولیا بے عبدی ہی بولیا ہے ایک اور مقام اللہ دے قرآن دا فرمایا فاوغا الى عبدہ اگے ماں ایچھے بھی رب نے کی گیا ہو بولو کی گیا اللہ فرماندے نے کدھر وہی کیتی کدھر اے نہیں گیا اللہ نوری ہی گیا اللہ عبدی نا میرے بھائی عقیدت دن راگے عقیدے دا پیڑا نہ غرق کر اللہ اکبر نبی پاک عبد پڑھ کے آئے نے اللہ آئیے غور کرنا جامع ترمذی دی روایت ہے نبی پاک نے سلام دے صحابی بیان کر دینے آپ نے فرمایا قیامت دا دن ہوئے گا این کر کے اللہ تعالی ساری مخلوق آپ دندرو میرے کو امتی نو کھڑا کر لوے گا اللہ فرمان گے میرے بندے آپ ایک لے 99 رجسٹر نے تے اے ساریاں تے تیرا نامہ مالے اے دی اندر کو فرشتیاں تیرے تے ظلم تے نہیں کیتا ایک اللہ اپنا عمل ویکھے گا شراباں بھی لکھیاں ہون گیاں اے دیگر جڑے معاملات دنیا تیرا کہ جو کرتا رہا اے لمبی فرست ہوئے گی بڑے بڑے رجسٹر ہون گے اللہ کو اللہ ویکھے گا تے اقرار کرے گا اللہ جی کوئی میرے تے ظلم نہیں ہویا جو لکھیا ہے سچ لکھیا ہے اللہ فرماتے نے اج تیرے تے ظلم نہیں ہوئے گا ایک پرچی لے آندی جائے گی اللہ کو اللہ فرماتے نے اج تینوں پورا صلہ دیتا جائے گا اس پرچی تے لکھیا ہوئے گا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ ہی لکھے آئے گا اتھے بھی میرے پیغمبر دی ذات عبد دے واسطے لفظ عبد کا استعمال ہوئے اللہ کو اکبر اللہ کائنات دے لوگو اللہ دی قسمیں جے میرے پیغمبر دی ذات واسطے نور دا لفظ ساڑھ دا گندہ تے اللہ تعالیٰ ضرور قرآن دے اندر استعمال کردہ اللہ کلمے دے اندر ضرور استعمال کرواندہ جتھے بھی لفظ آئے اشہد ان محمدن عبدہ و رسولہ آئے قرآن دے اندر آئے سبحان الذی اسرا بعبدہ فاوغا الی عبدہ ما اوغا تبارک الذی نزل الفرقان علی عبدہ اور کئی بندے کہندے نے دیکھو نا جی نبی پاک دا ایڈا مقام ہے ایڈی شان ہے تے نبی پاک نو بشر کریے تے نبی پاک دی توہین ہوندی ہے ماد اللہ کو اکبر اللہ کائنات دے لوگوں عظمت مل جائے شان مل جائے مقام مل جائے جنس تبدیل نہیں ہوندی بلکہ عظمت بلند ہوندی ہے درجے بلند ہوندے نے اور کوئی عام بندہ ہے قرآن دا حافظ بن جاندے عزت ود گئی ہے جنس بدل سکتی اینو حافظ قرآن کیا جائے گا وہ عالم دین بن جاندا ہے وہ دی عزت دے اندر اضافہ ہو گئی ہے وہ دے مقام دے اندر اضافہ ہو گئی ہے اللہ کو اکبر اللہ مقام ود گیا ہے جنس دے اندر تبدیلی ہو سکتی ہن کوئی بندہ کہے مولانا راشد دا موسیٰ عالم دین بن گئے نے تے انہاں نوں انسان نہ کو اور کوئی مخلوق کو اللہ انج ہو سکتا نہیں ہو سکتا عزت ود گئی ہے عالم دین دی بنن دی وجہ کر کے وہ بندہ محدث بن جاندا ہے عزت ود گئی ہے شان ود گئی ہے مقام ود گئی ہے لیکن جنس تبدیل نہیں ہو سکتی وہ بندہ اللہ دا ولی بن گیا ہے عزت ود گئی ہے عزت ود گئی مقام ود گئی ہے جنس تبدیل نہیں ہو سکتی اللہ کوئی بندہ تابعی بن گیا ہے اللہ مقام ود گیا ہے شان
ود گئے جنس تبدیل نہیں ہو سکتی وہ بندہ تبا تابی بڑھ گئے اللہ دی قسم عزت ود گئے جنس تبدیل نہیں ہو سکتی کوئی بندہ جن نے میرے پیغمبر نو ویکھیا ہے میرے پیغمبر دا صحابی بن گئے صحابی بننا کائنات دے لوگوں عزت دا باعث ہے لیکن جنس بدل نہیں سکتی صحابی انسان ہی رہن گے مقام ود جائے گا اللہ کو اکبر اللہ اور نبی پاک نو اللہ تعالی نے نبوت دے دیتی ہے شان ود گئے جنس تبدیل ہو سکتی میرے پیغمبر بشر بن کے آئے قل انما انا بشر مثلکم لو میں تانوں کچھ حدیثاں سنانا چاہنا تاکہ تانوں پتہ چل دے میرے پیغمبر بشر بن کے آئے نے عقیدہ کی بنانے کائنات دے لوگوں نبی پاک دے صحابی فرماندے نے رحمت دے کائنات دے صحابی فرماندے نے آپ نے زور دی نماز 2 رکعتاں پڑھا کے سلام پھیر دیتی ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ آپس کے اندر گلاں کر لگ گئے نماز گھٹ گئی ہے یا نبی پاک بھول گئے نے نماز کم ہو گئی ہے یا نبی پاک بھول گئے نے اللہ کو اکبر اللہ نماز کم ہو گئی ہے یا نبی پاک بھول گئے نے اللہ کو ادھر ویکھیا جے میرے پیغمبر دے صحابی سونے دے بڑا کریا کر دے سن اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ذوالجدین نو کہن لگے یار تو پوچھنا نبی پاک نو نماز کم ہو گئی ہے یا نبی پاک بھول گئے نے میرے پیغمبر دے صحابی اگے بڑے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نو کہندے نے سونیو نماز کم ہو گئی ہے یا تسی بھول گئے ہو میرے پیغمبر فرماندے نے نماز کم ہوئی ہے نہ میں بھولیا وا اللہ کو اکبر اللہ ایتھے ایک اور بھی عقیدہ ثابت ہویا قل لا یعلم الغیب الا اللہ اللہ تو علاوہ غیب جانن والا اللہ تو علاوہ غیب جانن والا کوئی نہیں رب تو علاوہ غیب جانن والا اللہ اکلا غیب جانن والا رب تو علاوہ غیب جانن والا کوئی نہیں یہ نبی پاک غیب جان دے ہوندے تے آپ نہ فرماندے نہ میں نماز کم ہوئی ہے تے نہ میں بھولیا وا اگر نبی پاک غیب جان دے ہوندے تے 70 کاری میرے مونا دے علاقے دے اندر نہ بھیج دے اگر نبی پاک غیب جان دے ہوندے جدوں ماں عائشہ تے بتان لگیا آپ کئی دن تک روندے نہ رہندے اگر نبی پاک غیب جان دے ہوندے تے اس یہودی عورت دے گھر کھانا نہ کھان جاندے جنہیں زہر ملایا سی اگر نبی پاک غیب جان دے ہوندے تے صدیق اکبر تے جدوں الزام لایا سی یہودیاں نے آپ کدی نہ کہندے صدیق بدلہ دین واسطے تیار ہو جا اللہ کو اکبر اللہ پتہ چلیا میرے پیغمبر غیب نہیں جان دے غیب جانن والا کون ہے اللہ ہے تے کلا ہے اللہ ہے تے کلا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پوچھا صحابہ کولو میرے صحابہ اے میرا ذوالجدین سچ کہندا پیا ہے جی سونیا سچ کہندا پیا تسی بھول گئے ہو تے یا نماز تھوڑی ہو گئی ہے میرے پیغمبر نے 2 رکعت اور نماز پڑھائی ہے سلام پھیریا آپ فرماتے نے ان ساق ما تنسون اور میرے صحابہ میں بھی بھول جانا جویں تسی بھول جاندے ہو میں بھی بھول جانا جویں تسی بھول جاندے ہو کو انما انا بشر مثلکم انما انا مینوں تقریر کر لین دو یار اللہ یہ عجیب ساڈا ٹرینڈ بن گیا ہے جے کو مولوی تقریر سنان لگدا شیراں دی فرمائش آن لگ جاندی اللہ غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دی قسم پیار دی گل کراں محبت دی گل کراں میرا سینہ چیر کے دیکھ لے ساری کائنات ایک پاسے وے میرے پیغمبر دی ذات پاک ایک پاسے وے نبی پاک دی عزت شان دا مقابلہ نہیں ہو سکدا لیکن گل اوتھے ہی مننی ہے جویں نبی پاک نے سمجھا دتی ہے جتوں تک محبت دی گل میں محبت ادار کراں حکم ہی پورا کرا راشد و موسی بتا او جیڑا سب تو سوگڑے اونوں پیر منیے
اے اللہ دی قسم اسی نبی پاک نو بشر من کے ساری کائنات تو افضل من ہے ایتھے مولوی نبی پاک نو بشر بھی نہیں مندا تے آپ بھی مصلی تے کھلوتا ہوندا ہے آپ نو عالم الغیب بھی مندا ہے حاضر ناظر بھی مندا ہے اسے مصلی تے کھڑا تے کہندا نبی پاک بھی ایتھے موجود نے اللہ ساڈا عقیدہ ساڈی عقیدت جیڑا سب تو سوگڑے اونوں پیری منیے جیڑا جگ تو سوگڑے اونوں پیری منیے جیڑا رب دا سوگڑے اونوں پیری منیے عظمت تے شانا وا بلے بلے کہو سبحان اللہ اونچی کہو کھچ کے کہو عظمت تے شانا وا بلے بلے عظمت تے شانا وا بلے بلے گھٹ رب تو سوگنا باقی سارا جگ گئے تھلے گھٹ رب تو سوگنا باقی سارا جگ کے تھلے تائیوں جیڑا سب تو سونے انہوں پیر منیے انہوں پیر منیے ایک باری تسی میرا مل کے پڑھ کے وکھا دیو پتہ لگے پونے 1 بجے بھی تسی جاگ دے پیو جیڑا سب تو سوگنے انہوں پیر منیے جیڑا جگ تو سوگنے انہوں پیر منیے کدی بابے بولن تے انشاءاللہ جوان بھی بولن گے ویسے بزرگ میں تواڈے پنڈ دے بزرگ میرے نال خاص محبت کردے نے رب بزرگو شفقت کرو ایک باری بلند آواز نال پڑھو نا جیڑا سب تو سوگنے اونوں پیر منیے جیڑا جگ تو سوگنے اونوں پیر منیے اور جگ وچ کو سوگنا ایسا نہ آیا جگ وچ کو سوگنا ایسا نہ آیا جگ وچ کو سوگنا ایسا نہ آیا ان لکھ سلاما جس مان جایا ان لکھ سلاما جن گودی چایا ان لکھ سلاما جن دودھ پلایا تائیوں جیڑا سب تو سونے ان پیر منیے ان پیر منیے اور وربانا ذکر کے شانات قدران وربانا ذکر کے شانات قدران جدا کلمہ پڑیا حجرات شجران جدا کلمہ پڑیا حجرات شجران تائیوں جیڑا سب تو سونے انہوں پیر منیے انہوں پیر منیے نبی پاک فرماتے نے انسا کما تنسور میرے صحابہ میں بھی بھول جانا جویں تسی بھول جاندے ہو تو انما انا بشر مثلکم میں بھی بشر ہوں اللہ اکبر اللہ میرے پیغمبر بشر نے لیکن افضل البشر نے آپ فرماتے ہیں میں جدو بھول جاواں تے سبحان اللہ کہہ کے لقمہ دے دیا کرو اللہ اکبر اللہ حدیث اندر ثابت ہویا میرے پیغمبر بشر بن کے آئے افضل البشر بن کے آئے ایک اور حدیث تانوں سناواں نبی پاک علیہ الصلوۃ والسلام سفر تو واپس آ رہے نے پچھلی قراب دا ٹائم ہو گیا آپ فرماتے نے کون ہے جڑا پہرا دیوے حضرت بلال دیاں ڈیوٹیاں لگا دتیاں رحمت کائنات علیہ الصلوۃ والسلام فرماتے نے بلال پہرا دینے جی سونے میں قادر ہوں ادھر نبی پاک بھی سو گئے صحابہ بھی سو گئے تے حضرت بلال کہندے میں نبی پاک نال اے کوئی وعدہ کیتا ہے سونا نہیں چل کمر سیدھی کر لینا این کمر سیدھی کیتی ہے لیٹے نے تے نیند آ گئی ادھر سورج دیاں کرناں نکل آئیاں میرے پیغمبر صلوات و سلام بیدار ہے آپ فرماندے نے بلال کی بنیا حضرت بلال کہندے سونےو جس رب نے تانوں سوا دتا اونے مینوں بھی سوا دیتا اللہ صدقے جاواں صحابہ دی محبت تو عقیدت دے اندر عقیدہ خراب کیتا بلال نال ود کے کوئی محب ہو سکدا ہے او بلال نال ود کے کوئی پیار کرن والا ہو سکدا ہے اج دا کوئی ہوندا تے کہندا جی صدقے جاواں واری جاواں سونیو کی ہو گیا اللہ اکبر اللہ میرے پیغمبر دے بلال نے دسیا سونیو
جس رب نے تانوں سوا دیتا اس رب نے مینوں بھی سوا دیتا ہاں نبی پاک رب نور نوری تے سوندے ہی نہیں رب نے انہاں چیزاں تو انہاں نوں بری رکھیا ہے نہ کھاندے نے نہ پیندے نے نہ ہے نبی پاک او بولو کہ تسی بھی سو گئے نبی پاک سو گئے اللہ اللہ میں قربان جاواں غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کائنات دے لوگوں اپنے صحابہ دے عقیدے مضبوط کیتے آپ دی ایک صحابیہ بیان کر دیا میری شادی ہوئی نکاح آیا تین کر کے بیبیاں بیٹھیاں نے تے جناب شعر پڑھ دیاں پیاں نے آپ تشریف لے کے آئے اللہ اللہ تے بیبیاں کہن گیاں ساڈے اندر او رسول آ گیا ہے جڑا کل دیاں خبراں دسدا ہے جڑا کل دیاں خبراں دسدا ہے میرے پیغمبر فرماندے نے نا نا انج کہنا انج نہیں کہنا اللہ اکبر نبی پاک نے روک دیتا ہے فوراً منع کر دیتا ہے تربیتاں نبی پاک نے آپ کر دیتیاں نے سمجھا میرے پیغمبر نے آپ دیتا ہے کائنات دے لوگوں قدم قدم تے نبی پاک نے امت دیاں رہنمائیاں کیتیاں گلاں بڑیاں کرن والیاں آئیے سنت دے گوال اے تے عقیدہ تو تے بڑیاں ساریاں مثالاں نے میں نبی کئی میرے پر عقیدہ دے اندر آ کر کے کہندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام مختار کل بن کے آئے نے اللہ اکبر اللہ سونے نو دیندے تے سونا اگے لوکاں نو دیندے اللہ اکبر میں صدقے جاواں مولویاں دے علم تو تے فہم و فراست تو جڑی گل امام بخاری رحمت اللہ علیہ نو سمجھ نہیں آئی مولویاں نو سمجھ آ گئی ہے امام بخاری رحمت اللہ علیہ نے جڑی وہ حدیث سے جڑے تو مراد لیندے نے آپ نے فرمایا انا قاسم میں اللہ تعالی نے مینوں قاسم بنا کے بھیجئے اللہ اکبر تقسیم کرنے والا بڑا کے بھیجئے میں اللہ مینوں عطا کر دے تے میں لوگاں دے اندر تقسیم کرنا امام بخاری نے اس حدیث نو کتاب العلم دے اندر لے کے آمدے باب الغنیمت دے اندر لے کے آمدے اللہ اکبر کتاب العلم دے اندر لے آ کے امام بخاری نے یہ مسئلہ ثابت کیتا ہے اللہ آسمانہ تو میرے پیغمبر تے شریعت نازل کر دے دین نازل کر دے نبی پاک کے دین دا علم لوگاں دے اندر تقسیم کر دے نے باب الغنیمہ دے اندر لے آ کے امام بخاری رحمت اللہ علیہ نے یہ مسئلہ ثابت کیتا ہے کہ میرے پیغمبر اے اللہ جہاد دے اندر لوگاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو مال غنیمت عطا کر دے نبی پاک کو مال غنیمت لوگاں دے اندر تقسیم کر دے نے امام بخاری رحمت اللہ علیہ نو مسئلہ سمجھ نہیں آیا اج دے مولوی نو سمجھ آ گیا اللہ اکبر پھر سوال ہے بن دے نبی پاک نو رب دیندا ہے تے نبی پاک اگے لوکاں نو امتیاں نو تقسیم کر دے نے اللہ ہن مال دیاں دو قسماں نے ایک حلال ہے تے ایک حلال ہے تے ایک ہن سوال بندا ہے نا کہ نبی پاک کی تقسیم کر دے بولو نبی پاک کی تقسیم کر دے تے حرام کون تقسیم کردا اللہ اکبر اللہ گلاں دو نے اے دے تو پتہ لگدا ہے مالک کون ہے تے خزانے وی کدے نے مختار کل کون ہے اللہ اللہ اکبر اللہ او میرے بھائی عقیدے ٹھیک کرو عقیدت دے اندر اندھے نہ ہو اللہ اکبر آئیے سنت دے والے ایک کو حدیث آخری بیان کر کے بات ختم کرا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت انس رضی اللہ عنہ کو بیان کر دینے مسلم دی روایت ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کولے رحمت کائنات ترمذی دی روایت ہے شاید یا مسلم دی ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کولے تین صحابی آئے ابن خجر رحمہ اللہ انہاں تیناں صحابیاں دا نام ذکر کر دینے حضرت علی رضی اللہ عنہ حضرت عبداللہ بن عمر بن عاص سیدنا حضرت عثمان رضی اللہ عنہ تینے صحابی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے کول آئے آ کے کہندے نے اما جی نبی پاک دا معمولات زندگی دسو نا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گزران دسو نا میرے پیغمبر دی
عبادات دا معمول دسو نا ماں عائشہ نے دسیا تے ایک صحابی کہندا ہے اج تو بعد میں ساری زندگی روزے ہی رکھی جاواں گا ایک صحابی کہندا ہے اج تو بعد میں ساری زندگی رات تک قیام ہی کیتی جاواں گا ایک صحابی کہندا ہے اج تو بعد میں نکاح نہیں کراں گا اللہ اللہ ساری زندگی اپنی دین واسطے وقف کر دیتی ہے اللہ اللہ ہن روزے رکھنا ماڑا کم راتاں نو جاگنا ماڑا کم اللہ روزہ رکھنا ایڈا وڈا عمل ہے نبی پاک نے السلام نے فرمایا جدوں روزہ دار شام نو روزہ افطار کرن والا ہوندے ایدے منہ دے دروں جڑی ہے سمیل آندی ہے جڑی ہوا آندی ہے ایدی خوشبو کستوری نالوں ود اللہ کو اکبر اللہ روزہ ایڈا وڈا عمل ہے کائنات دے لوگو کل قیامت والے روزہ اپنے روزہ رکھن والے دے حق دے اندر سفارش کرے گا روزہ ایڈا وڈا عمل ہے اللہ تعالی نے قیامت والے دن ایک دروازہ بنایا سپیشل دروازہ بنوائے اللہ کو اکبر اللہ جدا نام رب نے باب الریان رکھیا ہے اے دے اندر اللہ نے روزے داراں نو داخل کرنے اور روزہ ایڈا عمل ہے نبی پاک نے فرمایا روزے دار جدو روزہ رکھ دے نبی پاک فرماندے نے اللہ فرماندے نے الصوم لی وانا اجزی بہ میرے بندے نے روزہ بھی میرے واسطے رکھیا تے ایدا اجر بھی میں عطا کراں گا لیکن نبی پاک دے صحابی کہندے نے ہن میں ساری زندگی روزے ہی رکھنے نے ساری زندگی روزے ہی رکھنے نے کڈا وڈا جذبہ نیکی دا عقیدت دے اندر آ کے نبی پاک نے السلام دے صحابی نے میرے پیغمبر دی سنت وال دھیان نہیں کیتا بس اس واسطے کہ نبی پاک دے معصوم عن الخطا نے انہاں دے ذمہ تے گناہ کوئی نہیں نبی پاک روزے بھی رکھ دے رات دا قیام بھی کر دے نے سانو روزے بھی زیادہ رکھنے چاہیے نے سانو قیام بھی زیادہ کرنا چاہیے میرے پیغمبر دے دوسری صحابی نے کہا ساری رات عبادت کردا رہاں گا اللہ دی قسم نبی پاک نے السلام نے فرمایا اللہ اس میاں بیوی تے رحم کرے جڑے رات نو تہجد دے ویلے اٹھ پیندے نے تے بیوی خامد نو جگا لیندی ہے خامد بیوی نو جگا لیندے اٹھ اللہ والی ہے اللہ نو منام دا ٹائم آ گیا ہے اللہ دے سامنے رون دا ٹائم آ گیا ہے اللہ نبی پاک نے رحمت دی دعا کر دیتی راتاں نو اٹھ کے قیام کرن والیاں واسطے اللہ کو اکبر اللہ تعالی نے انہاں خوش نصیب لوگاں دا ذکر قرآن دے اندر بھی کیتا ہے کائنات دے لوگوں ایڈا وڈا عمل اوے سر ٹکدا جدوں زمین اُتے پوے کسن جا عرش بری نہیں ہوتے لکھ لین فرشتے مبین ہوتے تیری پاک جبین چکانے نو اللہ دے دیدار دیوانے نو پاتے خیر ملنگ مستانے نو تے واوا لذت دی رات قیام اندر اللہ اللہ میں قربان جاواں رات دے قیام دی گل کر رہی ہوں اللہ نو بڑے پیارے لگدے نے جڑے رات اٹھ کے قیام کر شابی کہندے میں ساری زندگی قیام ہی کری جاواں گا تیسرا کہندا بس دنیا چھڑ دتی ہے دین دے نام اپنے آپ نو وقف کر دتے میرے پیغمبر نو پتہ چلیا آپ تشریف لے کے آئے آپ فرماندے نے میں روزے رکھنا ویاں تے کئی دن روزے نہیں بھی رکھدا اللہ کو اکبر اللہ میں رات نو قیام بھی کرنا وا تے میں رات نو آرام بھی کرنا میرے پیغمبر نے فرمایا میں شادیاں بھی کیتیاں نے نکاح بھی کیتے نے او سن لے علی سن لے عبداللہ سن لے عثمان فمر راغبان سنتی فلیسا منی عقیدت دے اندر آ کے علی پاک بھی گل کرن عقیدے دی عقیدے تے حرف آندا ہوئے اللہ دی قسم اس عقیدت دا مل عقیدے دے عقیدت دے اندر آ کے حضرت عبداللہ بن عمر بن عاص گل کرن عقیدے تے حرف آندا ہوئے اس عقیدت دا مل ہائے تے اڈ دا مولوی کرے اللہ کی عرض جی کیڑا کو مسئلہ ہے نماز اذان تو پہلا صلات پڑھ لیے یا بعد وچ پڑھ لیے کیڑا کو مسئلہ ہے اپنی مرضی دے مسئلے اپنی مرضی دے طریقے اللہ نبی پاک دی
میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا طریقہ اللہ اکبر اللہ عقیدت دے اندے نہیں ہونا اللہ غور کرنا اے آپ پڑھ لکتاب تو سنت دی رب ڈگری دے سی جنت دی میری تقریر مک گئی ہے کہو سبحان اللہ اچھا مطلب تسی اکے بیو بھی بس کرو ساڈی بس ہو گئی کہو سبحان اللہ آپ پڑھ لکتاب تو سنت دی آپ پڑھ لکتاب تو سنت دی رب ڈگری دے سی جنت دی میرا پیر امام دا ان خاص خیال غلام دا میرا پیر امام دا میرا پیر امام دا ان خاص خیال غلام دا ان خاص خیال غلام دا دو جگ وچ تم اوتی رحمت دی دو جگ وچ تم اوتی رحمت دی آپ پڑھ لکتاب تو سنت دی آپ پڑھ لکتاب تو سنت دی رب ڈگری دے سی جنت دی ایک حکم نے پورا کراں گل مکاواں سونا جگ تے شاگ مایا سونا جگ تے شاگ اچھا جی ذرا محبت نال کہو سبحان اللہ اچھا تہاڈی جان چھڑ چلی ہے نہیں مرمان صاحب نہیں آ رہے مبارک ہوئے ہیں کہو سبحان اللہ اللہ میں بس جلسہ مو گیا ایک بج گیا بڑا سونا پروگرام ہو گیا اللہ علماء دا بیان کرنا قبول فرما اللہ جن علماء نے تقریراں کیتیاں جنہاں پائیاں اہتمام کیتا تسی ایڈی محبت نال 1 بجے بھی انج بیٹھے ہو ماشاءاللہ جویں عشاء پڑھ کے بیٹھے ہو اللہ تواڈے تے اپنی خاص رحمتاں برکتاں دا نزول فرمائے اللہ تواڈی محبت قبول فرمائے لو 2-4 جملے او بھائی دلاور صاحب بھی ایک فرمائش لے کے آ گئے بس 2 فرمائشاں اور کوئی بندہ نہ آئے توجہ کرنا محبت پیار نال چند گزارشات سماعت اے 2 جملے سماعت کروانا کی لکھے اچھا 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 دعا کرو حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ اللہ انہوں نے درجات بلند فرمائے اللہ انہوں نے جنت الفردوس دے اندر اعلی مقام عطا فرمائے اللہ انہوں نے قبر و جنت دا باغ بنائے ویسے اج میں تواڈے تے تھوڑا جہا ناراض ہاں سمیت بھائی راشد صاحب دے حضرت قاری نوید الحسن لکھوی رحمت اللہ علیہ انہوں نے صاحب زادے آئے نے تے بغیر تلاوت تو ٹر گئے نے بڑی تکلیف والی گل نہیں آئے سن بچہ سی چاہیے سی تانوں قاری صاحب دی بنتی کر کے انہاں دی تلاوت کرانی چاہیے سی انج نہیں کرنا چاہیے قاری صاحب دیاں بڑیاں ساڈے نال وفاواں نے اور بڑیاں شفقتاں نے اور انہاں اللہ دی قسمیں ساری زندگی بے لوس کام کیتا ہے کوئی ڈیمانڈ نہیں کوئی نخرہ نہیں کوئی ناز نہیں دعا کرو اللہ حضرت قاری صاحب دے درجات بلند فرمائے اللہ انہوں نے جنت سانو علماء نو بھی تھوڑا ذرا بکھانا چاہیے انی کہ تھوڑی جی ہمت بکھانی چاہیے وہ بزرگاں دیاں نشانیاں ویکھ کے کوئی گل نہیں ساڈی شان وچ فرق نہیں پیندا کہ انہاں نشانیاں نو عزت دئیے اللہ سانو عزت دے گا دعا کرو اللہ اس بچے دی حفاظت فرمائے اللہ قاری صاحب دے بچیاں دی حفاظت فرمائے اللہ ہر بری نظر تو بچا کے رکھے اللہ شریراں دیاں شرارتاں تو بچا کے رکھے اللہ چلو کوشش کریا کرو ایسے لوگاں دا احترام کرو اللہ راضی ہوندا ہے اور ویسے بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے کہ تیرے باپ دا تیرے تے حق ہے کہ او دے فوت ہون دے بعد او دے سجنا دا احترام کیتا جائے اللہ اکبر اللہ تے استاد روحانی باپ ہوندا ہے استاد روحانی باپ ہوندا ہے اللہ تعالی قاری صاحب دے درجات بلند فرمائے اللہ میں تے اوتھے کھڑیاں والے بھی انہاں پروگرام کرایا سی قاری صاحب دا تذکرہ
خیر ہویا اور بڑیاں ساریاں سٹیج سیکٹری نے باتاں کیتیاں قاری صاحب واسطے بندہ دنیا تے کو اللہ واسطے کام کر جائے اللہ دی قسم رب نام نہیں مٹن دے کنی دیر ہو گئی ہے اج جلسیاں دے اندر کسے نے خواب خیال وچ بھی نہیں سی ہونا کہ قاری صاحب دا جلسے دے اینڈ تے انج ذکر خیر ہوئے گا انہاں دی نیکی ہے اللہ انہاں دے درجات بلند فرمائے کروٹ کروٹ جنت الفردوس دے اندر اعلی مقام عطا فرمائے دو دو جملے انشاءاللہ سنا کے اجازت چاہواں گا نبی دا زمانہ خندا بخت شغنا خندا حسن و حسین دا سامنے نانا خندا نبی دا زمانہ خندا بخت سغنا خندا حسن و حسین دا سامنے نانا خندا مدنی دی دی گھندی اکھیاں دی گھندی مدنی دی گھندی اکھیاں دی گھندی اکھیاں دی گھندی مسجد نبوی وال نتیاں جانا خندا حسن و حسین دا سامنے نانا خندا نبی دا زمانہ خندا بخت سغنا خندا حسن و حسین دا سامنے نانا خندا اسی میزبان خندے آقا مہمان خندے اسی میزبان خندے آقا مہمان خندے آقا مہمان خندے کسے شام ساڈے گھری مدنی دا کھانا خندا حسن حسین دا سامنے نانا خندا نبی دا زمانہ خندا بخت سغنا خندا حسن حسین دا سامنے نانا خندا اور ساگرہ دلاڈیاں نو جنتی شہزادیاں نو ساگرہ دلاڈیاں نو جنتی شہزادیاں نو جنتی شہزادیاں نو چم چم سینے لامدا چم چم سینے لامدا راضی دیوانہ خندا حسن و حسین دا سامنے نانا خندا نبی دا زمانہ خندا بخت سغنا خندا حسن و حسین دا سامنے نانا خندا واڈا امتحان ویکھنا چاہنا کنے کو جاگ دے بیٹھے ہو طیبہ دی گلی ویندا عثمان علی ویندا طیبہ دی گلی ویندا عثمان علی ویندا عثمان علی ویندا صدیقت عمر نال صدیقت عمر نال دل دا یارانہ خندا حسن و حسین دا سامنے نانا خندا اور احمد متری جاندا مدینے وچ مر جاندا احمد متری جاندا مدینے وچ مر جاندا مدینے وچ مر جاندا پڑھ دے جنازہ آقا اج میں روانہ خندا حسن و حسین دا سامنے نانا خندا نبی
دا زمانہ خمدا بخت سخنا خمدا حسن و حسین دا سامنے نانا خمدا سونا جاگی تے شاگ آیا سونا جاگی تے شاگ آیا ونڈڑے دکھیاں دے غم آیا سونا جاگی تے شاگ آیا ونڈڑے دکھیاں دے غم آیا کوئی عبداللہ دا چین چمے کوئی ظلم چمے کوئی نین چمے کوئی ظلم چمے کوئی نین چمے بڑے عرب دا سونا چن آیا بڑے عرب دا سونا چن آیا ونڈڑے دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سڑے آقا آئے تے بیٹیاں کہندیاں سڑی آئے آقا تے بیٹیاں کہندیاں سڑے ہی کہندیاں سڑے تیرا آمنا ساڑھے کم آیا سونا تیرا آمنا ساڑھے کم آیا ونڈڑے دکھیاں دے غم آیا سونا جاگی تے او سردار آئے جدی کل کائنات تیری آئے سونا جاگی تے او سردار آئے جدی کل کائنات تیری آئے کتی جدی کل کائنات تیری آئے امتی دا بڑے خاکم میں آیا امتی دا بڑے خاکم میں آیا ونڈڑے دکھیاں دے غم آیا اللہ تعالیٰ سانو اپنے عقائد دی اصلاح کرن دی توفیق عطا فرمائے جو باتاں کیتیاں نے او دی رضا دی خاطر کیتیاں نے کسے نو تنقید کرن واسطے نہیں کسے دی توہین تے اونوں نیچا دکھان واسطے کوئی گل نہیں کیتی او دی رضا دی خاطر اپنی تواڈی اصلاح دی خاطر باتاں کیتیاں نے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے انشاءاللہ 24 نومبر بروز جمعۃ المبارک عشاء دی نماز تو بعد سالانہ فقید المثال پیکر حسن و جمال سیرت پیکر حسن و جمال صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے جامع مسجد محمدی اہل حدیث ملا پر 52 جیم بے دے اندر جدے اندر حضرت علامہ پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب اور خطیب پاکستان مولانا آصف نذیر محمدی صاحب مبلغ اسلام خطیب اسلام مولانا محمد لقمان صدیق صاحب اور انشاءاللہ میں بھی حاضر ہوواں گا حاجی عطا رحمان صاحب طاہر صاحب تشریف لے کے آئے نے انہاں دے پروگرام میں 24 نومبر جمعے والے دن عشاء دی نماز تو بعد آؤ گے انشاءاللہ اوتھے مزید بیان ہوئے گا اللہ تعالی جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے بیماراں واسطے دعا کرنی اللہ بیماراں نو شفا عطا فرمائے بھائی ابرار مغل صاحب انہاں دی والدہ محترمہ اللہ نو صحت عطا فرمائے اور عبدالستار صاحب انہاں دی اہلیہ وفات پا گئیں اللہ تعالی ان دی مغفرت فرمائے چودھری شعیب گل صاحب انہاں دے والد محترم اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے جنہ بھائیاں بھی آج دی بزم دے اندر حصہ ڈالیا جتنا بھی ڈالیا وقت دے لحاظ نال پیسیاں دے لحاظ نال اشتہار لگائے ساؤنڈ والے بھائی تشریف لے کے آئے ویڈیو والے آئے اللہ سارے دانا علماء کرام دا بیان کرنا کی ہے دوسری مسجد شاہ صاحب دا پروگرام بابا خالد صاحب انہاں دی والدہ محترمہ وفات پا گئی اللہ انہاں دی مغفرت فرمائے کیڑی مسجد جامع مسجد عمر فاروق او دے اندر انشاءاللہ 8 تاریخ نو 8 دسمبر ہے 8 دسمبر عشاء دی نماز تو بعد انشاءاللہ فخر سادات وکیل مسلک کے اہل حدیث حضرت علامہ سید محمد سبتین شاہ صاحب نقوی حافظہ اللہ انہاں دا
اور شیخ فضیلت الشیخ حضرت علامہ مولانا عبد المنان راسخ صاحب حافظہ اللہ اور مولانا نعیم الرحمن صاحب شیخ پوری حافظہ اللہ خطاب آپ فرمان گے، سارے ساتھی اتنے بھی شرکت کرنا۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ خصوصی دعا کرنی بیماراں واسطے، اللہ بیماراں نو شفا عطا فرمائے، اور فلسطین دے مظلوم مسلماناں واسطے دعا کرنی اللہ انہاں دی مدد فرمائے۔ تے پہلی باری آج میرا بھتیجا میرے نال جلسے تے آیا شاد محمود، اللہ اس میرے بھتیجے نو میرے بیٹے نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے، اور اللہ تعالیٰ دین دا خادم بنائے، اور بہت زیادہ اللہ تعالیٰ قدم قدم تے کامیابیاں عطا فرمائے۔ اور فوج شدگان واسطے دعا کرنی اللہ فوج شدگان دی مغفرت فرمائے۔ یا اللہ ساڑھے جتنے بھی پیارے فوت ہو گئے سب دی مغفرت فرما۔ میرے والدین سمیت جنہاں دے والدین فوت ہو گئے یا اللہ انہاں دی قبراں جنت دے باغ بنا۔ میرے اللہ جنہاں دے والدین زندہ نے بیمار نے شفا کاملہ عاجلہ عطا فرما۔ یا اللہ جڑے بچے ماں باپ نو تنگ کر دینے، یا اللہ نافرمانیاں گستاخیاں کر دینے ہدایت نصیب فرما۔ یا اللہ اس مسجد دے جتنے نمازی فوت ہو گئے سب دی بخشش فرما۔ یا اللہ اس مسجد دے جتنے پیارے نمازی اس دنیا تو چلے گئے انہاں دی قبراں جنت دے باغ بنا۔ یا اللہ تیرے گھر بنان والے کئی اس دنیا تو چلے گئے نے، اللہ انہاں دی قبراں ٹھنڈیاں فرما، اللہ انہاں دی قبراں جنت دے باغ بنا۔ کئی نمازی چلے گئے اللہ انہاں دی قبراں جنت دے باغ بنا۔ کئی ایتھے تشریف فرما نے انہاں دے پیارے فوت ہو گئے، میرے مالک انہاں دی قبراں جنت دے باغ بنا، انہاں دی قبراں نو تحت نگاہ فراق فرما۔ یا اللہ مولانا راشد صاحب اور شعیب گل صاحب انہاں دے رفقا اللہ کتاب و سنت دی اس بزم نو سجاندے نے، اللہ انہاں دی محنت قبول فرما۔ جڑے سرپرستی فرماندے نے یا اللہ انہاں تے اپنی رحمتاں برکتاں نزول فرما۔ یا اللہ دین دی تبلیغ واسطے جنہاں کو روپے بھی خرچ کیتا ہے بدلے دے اندر لکھاں کروڑاں عطا فرما، چوڑیاں بھر بھر کے رزق حلال عطا فرما۔ یا اللہ 1 بجے تو زیادہ ٹائم ہو گیا ہے، تیرے بندے اللہ پوری خوشی دے نال تے پوری محبت دے اندر تیرے گھر دے اندر بیٹھے نے، اللہ انہاں سارے نال راضی ہو جا۔ میرے اللہ کئی ایسے آساں امیداں لا کے بیٹھے نے کہ مالکا پتہ نہیں کیڑے عالم دین نے دعا کرنی ہے میرا کام بن جانا ہے، اللہ جو جو نیک جائز خواہشات لے کے بیٹھے نے انہاں دیاں پوریاں فرما۔ میرے اللہ نیک تمناواں پوریاں فرما۔ یا اللہ میرے اس مجمع دے اندر کئی ایسے بھی بھائی کئی ایسیاں بھی بہناں جڑے 5-5 10-10 سال تو اللہ بے اولاد نے، لیکن کسے ٹالی وال نہیں گئے، کسے بیری وال نہیں گئے، کسے کڑے چھلے وال نہیں گئے۔ یا اللہ تیری آس تے بیٹھے نے، تیری امید تے بیٹھے نے، یا اللہ اپنے بندیاں دی آساں امیداں پوریاں فرما۔ یا اللہ بے اولاداں نوں 1 سال نہ اولاد عطا فرما۔ یا اللہ ساڈا کامل یقین ہے تو سکھیاں ٹہنیاں نوں بھی ہریاں کر چھڈنا ہے۔ یا اللہ تیرے اگے کوئی مشکل نہیں، یا اللہ اپنی رحمت دے نال بے اولاداں نوں 1 سال نہ اولاد عطا فرما۔ یا اللہ میرے بھائی نوں مدتاں بعد سالاں بعد اللہ بیٹی عطا فرمائیے، یا اللہ ساڈے اس بھائی نوں بیٹا بھی عطا فرما۔ یا اللہ ان 1 سال نورینہ اولاد عطا فرما۔ اور بھی یا اللہ جڑے بیٹیاں والے بیٹھے نے میرے اللہ انہاں بیٹیاں دے مقدر نصیب اچھے بنا۔ یا اللہ جنہاں کولے بیٹے کوئی نہیں 1 سال نورینہ اولاد عطا فرما۔ جنہاں گھراں دے اندر جوان تیاں بھیڑاں نے ماپے رشتیاں دے معاملے دے اندر پریشان نے، یا اللہ نیک رشتے عطا فرما۔ یا اللہ جڑیاں تیاں بھیڑاں اپنے گھراں دے اندر دکھی نے اپنے گھراں دے سکھ عطا فرما، اپنے گھراں دیاں بہاراں نصیب فرما، اپنے گھراں دیاں کامیابیاں نصیب فرما۔ اے میرے اللہ اس پورے مجمع دے اندر کوئی مقروض بیٹھا ہے تے قرضے اتار دے، شاہ تینو تیری شاہی دا واسطہ، اے میرے مالک تینو پوری کائنات دے مالک ہون دا واسطہ، یا قادر ہر کام تے قادر ہون دا تینو واسطہ۔ میرے اللہ اس پورے مجمع دے اندر کوئی تیرا بندہ مجبور بیٹھا ہے تے مجبوریاں دور کر دے۔ یا اللہ بے مکان بیٹھا تے ذاتی مکان عطا فرما۔ یا اللہ فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرما۔ یا اللہ ساڈے انہاں بھائیاں دی مدد فرما۔ یا اللہ 57 اسلامی ممالک نو آوازاں لگا رہے نے، چھوٹے چھوٹے بچے آوازاں مار رہے نے، یا اللہ روندیاں بہناں بیٹیاں آوازاں لگا رہی نے، یا اللہ معصوم کلیاں رو رو کر کے پوری دنیا دے حکمران اور مسلماناں نو چیخ چیخ کے پکار رہے نے۔ اللہ فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرما۔
میرے اللہ ساڈے کول تے دعا واسطے بھی الفاظ کوئی نہیں یا اللہ ہور کر بھی کی سکنے ہاں انہاں واسطے دعا ہی کر سکنے ہاں یا اللہ انہاں مظلوماں دی مدد فرما یا اللہ ابابیلاں دا لشکر بھیج دے یا اللہ کوئی آسماناں تو اپنے فرشتیاں دے ذریعے فلسطینیاں دی مدد فرما یا اللہ اسرائیل دے یہودی گنڈیاں نو تباہ و برباد فرما میرے اللہ اسرائیل دے یہودی بدماشاں نو تباہ و برباد فرما میرے اللہ اسرائیل دے سب تو یہودی دنیا دے سب تو وڈے دہشت گرد انہاں نو تباہ و برباد فرما یا اللہ غزہ تباہ کر دیتا عمارتاں تباہ کر دیتیاں یا اللہ دنیا تے کو جنگ دے اصول بھی ہوندے نے میرے اللہ انہاں اصولاں نو بھی نہیں ویکھیا ہسپتالاں تے بمباری ایمبولینساں تے بیماری 1.5 سال دے پیمپر لگے بچے یا اللہ شہید کر رہے ہیں اللہ اپنے غیب دے خزانے چوں اللہ انہاں مظلوماں دی مدد فرما میرے اللہ انہاں مظلوماں دی مدد فرما یا اللہ تو قادر بھی ہے تو قدیر بھی ہے میرے اللہ تو خالق بھی ہے تو مالک بھی ہے یا اللہ انہاں مجبوراں دیاں مجبوریاں دور فرما شہدائے فلسطین دیاں قربانیاں نو قبول فرما انہاں دیاں شہادتاں نو قبول فرما یا اللہ جڑے بچ گئے نے یا اللہ انہاں دی حفاظت فرما یا اللہ مسجد اقصی دے چوکیداراں دی حفاظت فرما یا اللہ مسجد اقصی نو آزادی عطا فرما میرے اللہ مسجد اقصی نو آزادی عطا فرما یا اللہ مسجد اقصی نو آزادی عطا فرما اسلامی ممالک دے حکمراناں نو اپنے بھائیاں واسطے مؤثر آواز اور اقدامات کرن دی توفیق عطا فرما یا اللہ انہاں واسطے صحیح معنی دے اندر کھڑے ہون دی توفیق عطا فرما یا اللہ چھوٹے چھوٹے بچے یا اللہ انہاں دی اکھاں دے اندر بھی آنسو نے بزرگ سفید والا والے یقیناً پردے دار ماما بہناں وی انہاں بہناں بیٹیاں انہاں مظلوماں واسطے رو رہے نے اللہ سی مجبوراں اے اللہ دعا کر سکنے ہاں اللہ انہاں دی مدد فرما یا اللہ انہوں نے اس مشکل دے اندروں نکال دے میرے اللہ او مقام یہودیاں دا یا اللہ قبرستان بڑھا دے یا اللہ غزہ یہودیاں دا قبرستان بڑھا دے میرے اللہ غزہ یہودیاں دا قبرستان بڑھا دے یا اللہ یہودیاں دا قبرستان بڑھا دے یا اللہ یہودیاں دا قبرستان بڑھا دے یا اللہ اسرائیل دے یہودیاں نو صفا ہستی تو مٹا دے میرے اللہ دے حواریاں نو تباہ و برباد فرما یا اللہ عالم اسلام دی مدد فرما حرمین شریف اہم دی حفاظت فرما یا اللہ جتنے بھی تیرے بندے بندیاں تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے انہاں دے اندروں یا اللہ کوئی کسی بھی معاملے دے اندر پریشان ہے آسانیاں پیدا فرما یا اللہ جنہاں دے پیارے فوت ہو گئے انہاں دی مغفرت فرما چودھری شعیب صاحب انہاں دے والد گرامی یا اللہ انہاں نو شفائے کاملہ عاجلہ عطا فرما اور بھی جتنے اس مجمع دے اندر کوئی بیمار بیٹھا ہے شفائے کاملہ عاجلہ عطا فرما بھائی عبداللہ یاسین کیسٹ والے اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرما اور بھی میرے اللہ کئی دوست احباب دعا واسطے کہندے رہندے نے جو جدیاں ضرورتاں نے اپنے غیب دے خزانے وچ پوریاں فرما یا اللہ علماء نے بہت اچھے بیانات کیتے نے میں طالب علم نے سبق سنایا ہے جو اچھا ہویا تیری رحمت نال ہویا ہے جو کمی تو کوتاہی ہوئی ہے ساڈی طرف ہوئی ہے یا اللہ درگزر فرما کے حاضری قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنا یا اللہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرما یا اللہ جنہیں تیرے بندے بیٹھے نے تیرے کے کوئی مشکل نہیں اسے سال بچیاں سمیت بزرگاں سمیت ماما پیڑا سمیت سب نو اپنے گھر بیت اللہ دا عمرہ نصیب فرما بیت اللہ دا حج نصیب فرما یا اللہ خاتمہ بالخیر فرما پاکستان دی حفاظت فرما پاکستان دے اندر استحکام پیدا فرما پاکستان دی معیشت مضبوط فرما توفنا مسلما والحقنا بالصالحین اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك